الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم آمنت باللہ صدق اللہ العظیم۔ عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر دے نام تو ڈر دیاں کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر دے نام دا نعرہ کفر تے باریے، عمر دے نام نو جان دی خلقت ساریے، عمر دے نام دا نعرہ کفر تے باریے، عمر دے نام نو جان دی خلقت ساریے، عمر نو نہیں پہچانیاں کالیاں کھنڈ راتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن عمر جو بول دائے، عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندا قرآن عمر جد بول دائے، کھول بخاری ترمذی مشکاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، پتر حلالی ماواں تو جان فدا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے، پتر حلالی ماواں تو جان فدا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے، کمی آپ وکھاون اپنیاں اوقاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، انگنت لا تعداد بے حد و بے حساب درود و سلام دے لائق مکی مدنی سرکار امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے حضرات، اللہ تبارک و تعالی نے ہر نبی نو کوئی نہ کوئی ایسا خاص رفیق، ایسا خاص دوست عطا فرمایا کہ جیڑا اس نبی دی تائید کردہ ہوئے، توحید دے اندر، رسالت دے اندر، لوکاں نو دین پہچان دے اندر اپنے نبی دی مدد کردہ ہوئے اور اپنے نبی دے دین دی تبلیغ کردہ ہوئے۔ اللہ تبارک و تعالی نے سارے نبیاں نو صحابہ عطا فرمائے سی جو اپنے نبی دی تصدیق کردے سی، لیکن اللہ تبارک و تعالی نے جو صحابہ نبی پاک علیہ السلام نو 1,44,000 صحابہ اکرام اللہ تعالیٰ نے اپنے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا فرمائے نے، وہ سارے دے سارے اعلیٰ اور سارے دے سارے مقام والے اور شان والے نے۔
اللہ تبارک و تعالی نے انہاں دے اندروں پھر 4 صحابہ نو فضیلت عطا فرمائی ہے۔ انہاں 4 دے اندروں جڑے صحابی دوسرے نمبر تے نے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اس صحابی دی سیرت اور آخر تے انہاں دی شہادت انشاءاللہ بیان کراں گا۔ اللہ تبارک و تعالی دے کولوں دعا ہے کہ جس طریقے نال ساڈے صحابہ نے ساڈے نبی دے نال پیار کیتا ہے، اللہ سانوں بھی انج دے محبت اور پیار نصیب فرمائے۔ حضرات کون عمر رضی اللہ تعالیٰ عنہ جدو عمر آئے نے اللہ تعالیٰ نے اسلام دی عمر ودا دیتی ہے، اور ایک کون عمر جدے بارے صحابہ بیان کر دے نے کہ جدو عمر آیا ہے اللہ تعالیٰ نے اسلام نو پردے تو باہر کر دیتا، اور ایک کون عمر جدے بارے صحابہ کہندے نے عمر آیا ہے اللہ تعالیٰ نے اسلام نو طاقت دے دیتی ہے۔ حضرات کون عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے کولوں دعا کر دے پے نے، اللہ سونیا مکے دے اندر بڑے بڑے سردار نے، لیکن انہاں سرداراں دے اندروں 2 جڑے سردار نے نا بہت وڈے سردار نے، لوگ انہاں دی بڑی عزت کردے نے، بڑا احترام کردے نے، صرف مکے دے اندر ہی نہیں باہر دے علاقیاں دے اندر بھی انہاں دا بڑا نام چلدا ہے۔ اللہ انہاں دونوں دے اندروں اگر ایک بھی مینوں مل جائے نا تے تیرا دین جڑا ہے نا یہ آسان ہو جائے گا، تیرے دین دی اشاعت تبلیغ کرنی آسان ہو جائے گی۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے کولوں دعا کر دے پے نے، اللہ انہاں دوواں دے اندروں اگر تو ایک بھی دے دے نا تے دین دے اندر برکت پی جائے گی۔ تو نبی پاک علیہ السلام دعا کر دے پے نے، ادھروں اللہ تبارک و تعالی نے نبی پاک علیہ السلام نو دعا نو قبول فرما رہے ہیں۔ نبی پاک علیہ السلام فرما رہے ہیں اللہم اہدی اے اللہ 2 انسان 2 ایسے سردار نے اگر انہاں دے اندروں ایک بھی مل جائے گا نا اسلام نو قوت مل جائے گی، اسلام نو طاقت مل جائے گی۔ نبی پاک علیہ السلام نے دعا کیتی ہے، ادھروں اللہ دے نبی دیاں دعاواں عرش تکر پہنچ دیاں پیاں نے، ادھروں نبی دی دعا عرش تے پہنچی ہے، ادھروں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چل پیندے نے، چل دیاں کسی نے پوچھیا جناب چودھری صاحب خیر تے ہے اج تہاڈا چہرہ جیڑا ہے نا اے دے اندر بڑا غصہ نظر آ رہا ہے، اج جناب جسم دے اندر بڑا جوشیلا انداز ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے تانوں پتہ کوئی نہیں اپنے علاقے دے اندر ایک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی بن کے آیا ہے اور لوکاں نوں جناب نعوذ باللہ گمراہ کیتی جا رہا ہے۔ اج میں او دا پتہ کرن واسطے جا رہا ہوں، اج میں انہوں ختم کرن واسطے جا رہا ہوں۔ ادھروں حضرت عمر چل پیندے نے، ادھروں پیغمبر دی دعا چل پیندی ہے۔ اللہ تبارک و تعالی نے نبی پاک علیہ السلام دی دعا نو قبول فرما لیا۔ اللہ تبارک و تعالی نے اپنی رحمت نو حضرت عمر دے سینے دے اندر اتار دیتا ہے۔ حضرت عمر مسلمان ہو جاندے نے، بڑا لمبا واقعہ ہے، اگے بھی سن دے رہندے ہو، آؤ اگے گل ٹوریے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ پڑھ لیا مسلمان ہو گئے نے۔ ایسے ہفتے دے اندر جس دن حضرت عمر نے کلمہ پڑھیا ہے نا اس تو تھوڑے دنوں دے اندر 3-4 دن پہلے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے بھی کلمہ پڑھیا ہے۔ ادھر حضرت امیر حمزہ نبی پاک علیہ السلام دے نال کھڑے نے، تلوار دا ہاتھ دے اندر تے نبی پاک علیہ السلام دا پیرا دتی جا رہی نے۔ نبی پاک علیہ السلام دار ارکم دے اندر تشریف فرمانے، نبی دے صحابہ بھی نال نے۔ کسے نے دسیا آقا سونیا عمر آ گیا جے، آقا عمر آ گیا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا آ لین دیو، عمر نو نہ روکیا جے، عمر آیا نہیں دا بلکہ عمر نو میرا رب لے آ رہا ہے، عمر آپ نہیں آ رہا ہے بلکہ میرا رب عمر نو لے آ رہا ہے۔ صحابہ ڈری جا رہے نے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے
تلوار ہاتھ دے اندر کر لئیے اور آکھیا عمر اگر اچھے ارادے دے نال آیا تیرا اچھا استقبال ہوئے گا، اگر برے ارادے دے نال آیا اسی بھی تیرے نال برا پیش آواں گے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خاموشی دے نال اندر داخل ہو جاندے نے تے میرے آقا پوچھدے نے یار عمر کیویں آیا ہے؟ حالانکہ صحابہ ڈری جا رہے نے لیکن میرے آقا نو اللہ تعالیٰ نے اتنے حوصلے عطا فرمائے نے، پتہ بھی ہے کہ اے نبی دا دشمن ہے لیکن میرے آقا بڑے حوصلے دے نال پوچھدے نے عمر کیویں آیا ہے؟ تے حضرت عمر کہندے نے آقا سونے اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسول۔ آقا سونے میں تے تہاڈی خدمت کرن واسطے آ رہا، تہاڈا غلام بنن واسطے آ رہا۔ اللہ اکبر۔ حضرت عمر دا چلنا پھر کسی شاعر نے اس طریقے نال بیان فرمایا کہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، عمر ابن خطاب آیا، وہ آیا ہے تو آنے دو نہ کرو شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سال نہیں لگتا، وہ پہلا سال نہیں لگتا، خدا کا انتخاب آیا، عمر ابن خطاب آیا۔ وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے، سنی میں نے بہن سے لے کر جو تو کتاب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ اکبر۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آئے نے، میرے پیغمبر دے کول آ کے بیٹھ جاندے نے، کلمہ پڑھیا ہی مسلمان ہو گئے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا عمر سنا کی حال ہے تیرا؟ حضرت عمر نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خیر خیریت پوچھی ہے، نبی پاک علیہ السلام دیاں دعاواں نو اللہ تعالیٰ نے قبول فرما لیا۔ جڑا پرانا دشمن جڑا سر کرم کرن واسطے آیا ہے نال، جڑا جان لین واسطے آیا ہے، اج پیغمبر دی عزت دے اوتے جان قربان کرن دا عہد کردا پیا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول بیٹھے آ گلاں کر دیا ادھروں صحابہ اکرام اٹھنا شروع کر دیندے نے، صحابہ اکرام اٹھے جا رہے نے، ایک ایک دو دو کر کے نکلن لگ پیندے نے، تے حضرت عمر کہندے نے آقا سونیا انج لگدا ہے جویں تہاڈی مجلس دے اندر عمر دا آنا صحابہ نو برداشت نہیں ہوندا پیا، انج لگدا ہے جویں صحابہ عمر نو پسند نہیں کردے۔ او یارو ہن تے میں کلمہ پڑھ لیا ہے، ہن تے میرے نال نفرت نہ کرو، ہن تے میں کلمہ پڑھ لیا ہے، ہن تے پیار کر لو، ہن تے میں تہاڈا سجن بن گیا، ہن تے تہاڈا میں یار بن گیا، ہن تے تہاڈی جماعت دے اندر شامل ہو گیا، مینوں چھڈ کے کیوں جاندے پے جی؟ نبی پاک علیہ السلام کہندے عمر اصل دے اندر گل یہ ہے کہ ساڈی عبادت دا ٹائم ہو گیا ہے تے صحابہ اپنے اپنے گھراں دے اندر جا رہے نے رب دی نماز پڑھن واسطے، اللہ دی عبادت کرن واسطے، تے حضرت عمر کہندے نے آقا سونیا اگر میرا آقا سونیا اگر چھپ کے نمازاں پڑھنیاں نے، اگر لوگ کئی عبادتاں کرنیاں نے، پھر عمر دے کلمہ پڑھن دا فائدہ کی ہے؟ پھر عمر دا اسلام قبول کرن دا کی فائدہ؟ پھر عمر کس ویلے کام آئے گا؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا سونیا اگر نماز ہوئے گی تے کعبے دے سیم دے اندر ہوئے گی، اگر نماز ہوئے گی تے بیت اللہ دے سیم دے اندر ہوئے گی۔ حضرت عمر اٹھے نے، اٹھ کے تے مکے دا چکر لگایا اور کہندے نے مکے والیو سن لو اج عمر نے کلمہ پڑھ لیا ہے، اج عمر مسلمان ہو گیا ہے۔ کون ہے جڑا اپنے بچیاں نو یتیم کروا لوے؟ کون ہے جڑا دل کردا ہے میں اپنی بیوی نو بیوہ کروا لواں؟ جڑا دل کردا ہے اپنے بچیاں نو یتیم کروان تے، جڑا دل کردا ہے اپنی بیویاں نو بیوہ کروان تے، آؤ تے آ جا کے نبی پاک نو نماز پڑھن تو روک دیو، آؤ آ جا کے عمر دا مقابلہ کرو۔ اج عمر دی قیادت دے اندر نماز ہوئے گی، اج عمر دے پہرے دے اندر نماز ہوئے گی، امام جناب سیم دے اندر ہوئے گی، کعبہ دے سیم دے اندر ہوئے گی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے جدو اعلان سنیا تے صحابہ خوشی دے نال نعرے مار دے نے اللہ اکبر اللہ اکبر، عمر آ گیا عمر آ گیا، اللہ تعالیٰ نے اسلام دی عمر ودا دیتی ہے۔ ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا واہ میرے شیرا عمر اج شیراں والا کام کر کے وکھا دیتا ہے۔ بلال پھر انج کر کعبے دے سین دے، بلال پھر انج کر کعبے دی چھت دے تے چڑھ جا تے اذان پڑھ دے تاکہ مکے والوں نو پتہ چل جاوے اج عمر دی قیادت دے اندر نماز پڑھی جائے گی۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ کعبے دی چھت دے تے چڑھ جاندے نے، جدوں اللہ اکبر اذان پڑھیے، جدوں اذان پڑھیے تے صحابہ نے سب ٹھیک کر لیا۔ ادھروں مکے دے اندر ہر گھر دے اندر ماتم ہوندا پیا ہے، ہر جناب مکے دا چودھری جناب روندا پیا ہے اج کی ہو گیا، اج اسلام نو عمر مل گیا، اسی عمر نو کس کام واسطے بھیجیا تے عمر کیڑے کماں دے اندر پی گیا۔ اللہ اکبر، پھر انج دیاں تبدیلیاں آ گئیاں نے اسلام دے اندر، پھر انج دیاں تبدیلیاں آ گئیاں نے مکے دے اندر، جدو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا انہاں تے مکے دے اندر تبدیلیاں آ گئیاں نے۔ آؤ پھر چند جملے حضرت عمر دی سیرت دے اندر کہ وڑ کعبے چ حضور، جدو حضرت عمر نے کلمہ پڑھیا وڑ کعبے چ حضور جماعت کروائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، چڑھ کعبے تے وڑ کعبے چ حضور جماعت کروائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ صحابہ مل کے اے نعرہ لایا اے خوش میرے آقا اج عمر آیا ہے، صحابہ مل کے اے نعرہ لایا اے خوش میرے آقا اج عمر آیا ہے، چڑھ کعبے تے بلال اذان سنائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، خطاواں کر دیو معاف میریاں ہویاں جو حضور دے خلاف میریاں، آقا جی نے عمر نو، آقا جی نے عمر نو توحید سکھلائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، کیتا اعلان عمر جرار ہے کوئی کافر تے نکلے گھروں بار، اسلام لئی عمر نے، اسلام لئی عمر نے تلوار اٹھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ اللہ اکبر، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، ایک کون عمر رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ
अलैहिस्सलाम एक दिन हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु नाल ले आए। चलदे रस्ते दे अंदर मेरे आका पुछदे ने यार उमर मेरे नाल किन्नी को मुहब्बत करना है, किन्ना को प्यार करना है। ते हज़रत उमर कहंदे ने आका सोहणिया हर चीज़ दे नाल वध के तुहाडे नाल ही प्यार करना, अपने बीवी बच्चियां दे नाल वध के, अपने मालो दौलत दे नाल वध के, अपनी जान तो अलावा हर चीज़ दे नाल वध के तुहाडे नाल प्यार करना, मुहब्बत करना। ते मेरे आका फरमांदे ने यार उमर फिर इंज लगदा है जिवें ईमान मुकम्मल नहीं होया। ते हज़रत उमर कहंदे ने आका सोहणिया अज तो बाद उमर तुहाडे नाल जान तो वध के प्यार करदा है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया उमर इंज लगदा है जिवें हुण तेरी मुहब्बत मेरे नाल पक्की पै गई है। अल्लाहु अकबर। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ला युमिनु अहादुकुम हत्ता अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासि अजमाइन। उन्नी देर तक कोई बंदा मुसलमान नहीं दा जिन्नी देर तक अपनी औलाद दे नाल वध के, अपने मालो दौलत दे नाल वध के, अपनी जान दे नाल वध के जनाब मेरे नाल मुहब्बत ना करन लग पवे। अल्लाहु अकबर। कौन? हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु। नबी पाक अलैहिस्सलाम दे सहाबी हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह ताला ने कितना मुकाम देता है, कितनी शाना दितियां ने। हज़रत तलहा रज़ी अल्लाह तआला अन्हु बयान कर देने हज़रत तलहा चलदे जनाब एक पुराना जा टुटिया जा मकान वेखे आए, एक टुटिया जा पुराना जा मकान वेखे आए। हज़रत तलहा रज़ी अल्लाह तआला अन्हु ने और खड़ो के वेखी जाते ने एक ही दा मकान है। पहली दफ़ा इन्हां गलियां दे अंदर आए ने, पहली दफ़ा इस इलाके दे अंदर बाहर निकले ने। हज़रत तलहा वेखी जाते ने एक ही दा मकान है। इन्नी देर दे अंदर हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु बाहर आ जाते ने और हज़रत उमर ने अपने साफे दे नाल अपने कपड़े दे नाल अपना चेहरा छुपाया है, मूँह नूं लपेटे आए ते अगे चल पैंदे ने। चलदे फिर वेखिया हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दूसरे दिन फिर उस मकान दे अंदर दाखिल हुए ने। थोड़ी देर तो बाद फिर बाहर निकल जाते ने। हज़रत तलहा कहंदे ने हो सकदा है ये मकान हज़रत उमर दा होवे, हो सकदा है उमर ने इत्थे कोई चीज़ रखी होवे, ओदी हिफाजत वास्ते आंदे होण, उन्हूं वेखण वास्ते आंदे होण। हज़रत तलहा इस मकान दे अंदर दाखिल हो जाते ने। जाके वेखिया की कि इस मकान दे अंदर एक बुढ़ी जी माही बैठी है, अखा तो नबीनी है ते एक टुटे जे मंजे ते बैठी है। कोल जनाब एक पानी दा टप रखे आए, पानी दा जग रखे आए और जनाब एक सोटी जिहड़ी है ना ये मंजे दे उत्ते रखी हुई है। हज़रत तलहा रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदे ने, हज़रत तलहा रज़ी अल्लाह तआला अन्हु पुछदे ने अम्मा जान ए मकान किदा है? ए मां कहन लगी बेटा ये मकान मेरा अपना मकान है। ते पूछन लगे उम्मा इत्थे जिहड़ा नौजवान आंदा है ना ये कौन आंदा है? कहंदी है बेटा मैनू ते पता कोई नहीं दाल, मैं ते अखां तो नबीनी आल, मैं कई दफा उन्होंने पूछया है बेटा तू कौन है? ते कहंदा मां मैं तेरा ही पुत्र हाँ। मैं कई दफा उहदे कोलों नाम पूछन की कोशिश की थी है लेकिन उस नौजवान ने अपना नाम नहीं दसिया। हर दफा यही कहंदा है कि मां तू मैनू बेटा कह के ही पुकार लिया कर, जो कोई काम करना होवे ना ते मैनू अपना पुत्र कह के आवाज़ दे लिया कर। मैं उन्होंने बेटा बेटा कहती रही नहीं याद, बेटा फला काम भी करन वाला है, फला काम भी करन वाला है। वो नौजवान आंदा है कदे रात नूं ते कदे सुबह सुबह ठंडे टाइम आंदा है जो कोई वेखण वाला ना होवे, आके मेरे कपड़े भी धो जांदा है, मैनू नवा भी जांदा है, मेरे घर दियां सफाइयां भी कर जांदा है, मैनू सुबह शाम रोटी भी खवा जांदा है। हज़रत तलहा रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने अल्लाहु अकबर अल्लाहु अकबर, अल्लाह तेरा शुक्र है तू सानू हुक्मरान इंज दा अता फरमाया है। ते कहंदे मांग ओ कोई आम नौजवान नहीं दा, ओ ते साडे अमीरुल मोमिनीन साडे बादशाह हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने। अल्लाहु अकबर कौन? उमर रज़ी अल्लाह तआला अन्हु। इस तरीके नाल चलदे रात
جناب دا ٹائم ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ایک غلام نو نال لے آئے اپنے خادم نو نال لے آئے چل دیا ایک خیمے دے اندر جاندے نے جا کے اتھے رک جاندے نے اندروں رون دی آواز آندی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سوچ دے نے ہو سکدا ہے بچے آپس دے اندر لڑے ہون یا ایڈی ماں نے ماریا ہوئے اس واسطے روندے پے نے حضرت عمر اگے ودے نے کافی دیر تو بعد واپس آئے نے نہ تے بچے اوویں روئی جاندے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تے خیمے دے اندر آواز دیتی ہے کوئی جڑا میری گل سنن والا ہووے حضرت عمر دی گل سنن واسطے نال ایک عورت خیمے دے اندر باہر آ جاندی ہے فرمایا جی ویر حکم ہووے حضرت عمر کہندے نے بی بی بچے کیوں روئی جاندے نے میں اگے گزریاں نال بچے اودوں بھی روئی جاندے سی میں واپس آیا تے بچے ہلے تکر روئی جاندے نے تے بی بی نے کہا بھائی جان اندر آ جاؤ آ کے آپ ہی ویکھ لو نا بچے کیوں روندے پے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور نال جڑا غلام ہے نا جدا نام اسلم ہے یہ اندر داخل ہو جاندے نے تے بی بی دے گھر نو ویکھدے نے اس خیمے نو ویکھدے نے بچے جناب ایک جگہ تے بیٹھے روئی جاندے نے انہاں دے سامنے ایک ہانڈی رکھی ہوئی ہے چولہے دے اوتے تے اگ مچائی جاندی ہے انہاں دی ماں تے بی بی کہندی ہے ویرے اج کئی دن ہو گئے نے ساڈے بچیاں نے کچھ کھادا کوئی نہیں دال ساڈے بچے بھوک پیاس دی وجہ تو روئی جاندے نے میں انہاں دے سامنے جدوں زیادہ روندے نے نا تے ہانڈی رکھ دے نہیں یاد میں کہنی ہاں بیٹا چپ کر جاؤ تھوڑی دیر تو بعد کھان پین والیاں چیزاں پک جان گیا روٹی پک جائے گی میں تانوں دے دیواں گی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ویکھنا برداشت نہ ہویا حضرت عمر فوری طور تے باہر نکل جاندے نے اور اپنے خادم نو کہندے نے اے اسلم جلدی کر میرے نال چل ادھر غلام خادم اسلم جیڑا ہے حضرت عمر دے نال چل پیندا ہے چلدیاں جا کے بیت المال دا دروازہ کھولیا تے کہندے نے اسلم جلدی کر ایک آٹے دا تھیلا لے کے آ آٹے دا تھیلا لے آندا گیا تھوڑے جے جو لے کے آ تھوڑے جے چاول لے کے آ تھوڑیاں جی کھجوراں بھی لے کے آ تھوڑے جے پیسے بھی لے کے آ انہاں نو ایک گنڈلی دے اندر بن دے اینو بن دیتا گیا سامان نو پیک کر دیتا گیا حضرت عمر کہندے نے انج کر یار اے وزنی بڑا ہے میرے کولوں چکیا نہیں جاندا اینو چکا کے تے میرے موڈیاں دے اوتے رکھ دے اے آٹے والا تھیلا میرے سر دے اوتے رکھ دے تے غلام کہندا امیر المومنین اے کم تانوں بردا اے کم تانوں گوارا نہیں کردا میں خادم کدے واسطے تے حضرت عمر کہندے نے یار اج دنیا دے اندر تے پار چک لویں گا نال تے قیامت والے دن جڑے میرے اوتے پار ہون گے او کیویں چکے گا جویں قیامت والے دن عمر نو آپ چکنا پوے گا ایویں دنیا دے اوتے بھی عمر آپ ہی چکے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک گنڈلی موڈیاں تے رکھی ہے اے جناب آٹے والا تھیلا سر تے رکھے آئے تے چل پیندے نے آ کے اس خیمے دے اندر سامان اتاریا بچیاں نے کھانا کھادا ہے حضرت عمر کہندے نے بہنا دوبارہ ضرورت پوے نا تے مینوں لازمی دس دیویں مکم تو پہلے ہی دس دیویں اے بی بی کہندی ہے ویرا میں اللہ تعالیٰ دا بھی شکریہ ادا کرنی تے تیرا بھی شکریہ ادا کرنی میں اللہ تعالیٰ دے کول دعا کرنی اللہ تبارک و تعالیٰ اس عمر دے نالوں بہتر ہے اللہ تعالیٰ تینوں حکومت دے دے ساڈا امیر ہی تو بن جاویں ویرا تو غریباں دا کنا خیال کرنا ہے میرا دل کر میں اللہ تعالیٰ دے کول دعا کراں گی اللہ عمر دی جگہ تے تینوں بادشاہ بنا دے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نہیں پینا او بادشاہ میں آپ میں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر حضرت عمر دی شان دے اندر بڑے بڑے ایسیاں حدیثاں نے جڑیاں بیان کرنا چاہنا اللہ اکبر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کون عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال چل دیا احد پہاڑ تے چڑھے نے نال تے احد پہاڑ کمبنا شروع ہو جاندا ہے عمر احد پہاڑ نے ہلنا شروع کر دیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اے احد کی ہو گیا ہے تینوں پتہ کوئی نہیں تیرے اوتے ایک صدیق سوار ہے تے دو شہید سوار نے تے ایک اللہ
اللہ دا نبی سوار نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس حدیث دے اندر عمر رضی اللہ تعالی عنہ شہید قرار دیتا ہے اللہ اکبر کون عمر رضی اللہ تعالیٰ عنہ جو اللہ تعالیٰ نے خلافتہ دے دیتی آنے راز آخری دن نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حج کرن واسطے جاندے نے جو حج کیتی ہے بیت اللہ دا طواف کرن تو بعد حضرت عمر گھراں واپس آن لگ پیندے نے مدینے دیاں تیاریاں کر لیندے نے راہ چلدیا رستے دے اندر رات پہ جاندی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اس جگہ تے قیام کیتا جاوے ایتھے خیمے لگا لو ایتھے خیمے لگائے گئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ واسطے بھی خیمہ لگایا گیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین نے وقت دے بادشاہ نے لیکن اتنا بہترین انتظام نہیں دا کیونکہ انہاں دے دل دے اندر آخرت دا فکر آخرت دا ڈر اللہ دا خوف حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سر تو کپڑا اتاریا تے زمین تے وچھا لیا انہاں کینکریاں نو برابر کر کے اتے کپڑا وچھا کے لیٹ جاندے نے حضرت عمر نے دیکھیا دائیں بائیں دیکھیا آسے پاسے ویکھیا ایک چھوٹا جا پتھر نظر آیا حضرت عمر نے اس پتھر نو اٹھا کے تے اپنے بستر دے اوتے رکھ لیا اپنے کپڑے دے اوتے رکھ لیا تے ٹیک لگا رہی ہے اپنا سر جیڑا انہاں پتھر دے اوتے رکھ کے آرام فرما رہے نے اور جناب آسماناں ول ویکھی جاندے نے ویکھدیا حضرت عمر نو چند نظر آیا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس چند نو ویکھی جاندے نے اے چند جناب طلوع ہوندا جا رہا ہے ہوندیا آخرکار ادھی رات تو زیادہ ٹائم گزر جاندا ہے پھر چند غروب ہون لگ پیندا ہے حضرت عمر کہندے نے یار عمر ویکھنا کدے تیرا بھی یہ حال ہوندا سی کدے تم اس چند دی طرح جناب تیرا نام و نشان نہیں سی ہوندا پھر اللہ تعالیٰ نے تیرا نام ایس چند دی طرح چمکا دیتا ہے ان قریب ایک وقت آئے گا جب چند غروب ہو گیا ہے یہ تو بھی غروب ہو جائے گا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے یہ پھر آخری دعا کی تھی حضرت عمر کے نے اللہم ارزقنی شہادتا فی سبیلی کا بالادی کا رسولی کا اللہ میں موت دیوی تے شہادت دی موت دیوی اللہ موت دیوی تے اپنے نبی دے شہر دے اندر دیوی حضرت عمر نے دعا کی تھی اللہ تعالیٰ نے عمر دی دعا نو قبول فرما لیا اور لوگوں بات مختصر کردہ جاوان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس طریقے نال فجر دی نماز پڑھان واسطے آئے نے حضرت عمر نے صفا سیدھیاں کروائیاں نے صحابہ کرام آپس دے اندر مل کے کھلو جاندے نے پیراں دے نال پیر ملائے نے کندھیاں دے نال کندھا ملایا مل کے کھلو گئے نے حضرت عمر جماعت کرن واسطے اگے ودے نے حضرت عمر کہندے نے اللہ اکبر تکبیر کہیے تے ہاتھ بن لینے ادھر صحابہ نے بھی نماز شروع کر لئیے حضرت عمر نے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتی آنے آلے دیگر پہلی رکعت دے اندر نے ادھر ایک غلام جڑا مجوسی ہے ابو لولو فیروزی بندہ جڑا ہے اے جناب چھپیا ہویا ممبر دے تھلے چھپیا ہویا ممبر دے پیچھے جدو انہیں دیکھے کہ ہن سارے